والناس اجمعین قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انا خاتم النبیین لا نبی بعدی قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من سب نبیا فاقتلوه او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے حضرات بلند آواز پڑھو اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد معدن الجود والکرم و آلہ وبارک وسلم۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رحمتا للعالمین وعلا آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی ساحل لنا اشقالنا۔ بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تاب اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ صدیق اکس حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ علیہ وآلہ وسلم۔ درود پاک ذرا اونچا پڑھو جا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا جائے گا، ہے قول محمد قول خدا فرمان نہیں بدلا جائے گا۔ اور کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی گرم ریت تے تھل چلیا، کوئی بھول گیا مقصد آمن دا تے کوئی کر کے مقصد حل چلیا۔ غلام فریدہ اتھے سب مسافر نہیں، کوئی اج چلیا کوئی کل چلیا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تے اللہ تعالیٰ دے پیارے تے آخری رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد واجب الاحترام ذوی الاحتشام معزز و محتشم برادران اسلام مقتدر مہمانان ذی وقار علماء کرام حضور علیہ السلام دے تمام غلاموں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ کوئی فلک تے رہ یار گیا کہ کوئی جا صدرہ تے ہار گیا، ایک کالیاں زلفاں والا سی جڑا عرش تو بھی لنگھ پار گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اج دا اے کٹ اے اجتماع